مجمع دے اندر سارے مسلمان سارے کلمہ پڑھنا لے. اچھا ممکن ہے آپ کو چاہیے یار کلمہ بھی نبی دا پڑھتے ہیں, دین بھی اسلام ہے, کلمہ چیز سنو کہیں کہا عزت دی قسم سوچو تو صحیح کیسا کیسے نام دے مسلمان رہ گئے یار. کلمہ ساکو کہنی آتا, نماز جنازے دی دعا ساکو کہنی آتی, نماز ساکو کہنی آتی. کیڑے ویلے یاد کرے سو دساؤ کیڑے ویلے یاد کرے سو. کیا مرنا کہنی جنازہ کہن سے پڑھنے دے, کیا مسجد کہن سے آن دے. حدیث پاک دے اندر ہے نماز جڑی او جو ہے نکھیڑا کریں دی مومن تے کافر دے درمیان. ورنہ ساؤ جڑا نماز پڑھ دے سمجھ گنو مومن ہے, جڑا کہیں نہیں پڑھ دا اے میں نہیں اکھیں دا بیٹھا, میں حدیث دا ضرور فرمائے مومن تے کافر دے درمیان نماز فرق کریں دی. جڑا نماز پڑھ دے وہ مومن ہے, جڑا کہیں نہیں پڑھ دا وہ کافر. ورنہ ساؤ تو صحیح اسا مومن ہون دے حقدار ہے. شیکل میں ساکو کہنی آتا, نماز ساکو کہنی آتی, نماز جنازہ ساکو کہنی آتا. بازار ساری بھری پئی ہوندی لیکن مسجد ویران, مسجد ویران ہے. کعبہ دی قسم یہ مسجد کل قیامت دی اللہ دی بارگاہ وچ التجا